عورت دی تعلیم وقرن فی بیوتکن، اللہ تعالیٰ قرآن پاک ہے اگر مدرسہ ہوتا اللہ یہ فرماندا وقرن فی مدارسکن، تسا اپنے مدرسے چ رہو، اللہ تے فرماندا انہاں نوں تسا اپنے گھراں چ رہو، وذکرن ما یتلی فی بیوتکن، اسلام آندا ہے تو مرداں دی تعلیم تربیت کیتی جاوے، مرد عورتاں دی کرن، ایتھے الٹی کہانی ہے، مرداں دی قوم یہودیت تعلیم پہ ہوتی ہے تے تربیت پہ ہوتی ہے تے کڑیاں جڑیاں نو دین پہ سکدیاں، اے دا تدارک یہ ہوئی ہے کہ اساں پیچھے جائیے، جویں ساڈے دادے پردادے سن وہ سیانے سن، اساں چگل نکلے ہیں، ساڈا حق بنتا ہے کہ اپنے پیو دادے تے اپنے نبی پاک تے اپنے صحابہ تے اپنے بزرگاں اسلاف تے پیچھے چلیے، تدارک انج ہونا ہے، اے نہ کہ اپنی عزت لٹی کھڑا ہے اون دے پیچھے چلاں گے تے ساڈی آپ تباہی ہے، پھر اساں اپنی عزت نو بچاؤنا ہے اپنے حل۔ ہن اے دسو جدوں لیڑا پلیت ہو جاندا ہے اونوں نالی دے پانی نال دھوئیدا ہے یا نلکے دے پانی نال؟ تے جے نالی دے پانی نال دھون لگ پئیے تے اے قومیہ کم کیتی کھڑی ہے، ادھروں آدھے معاشرہ خراب ہے تے پاک کیویں کرنا چاہتے ہیں انگریزی تعلیم تے انگریزی تہذیب نال؟ وہ اتنے پہلو ہی لانتی پلیت ہے، انہیں تو ہور پلیت کرنا، اتوں ہی تو ساری تباہی آئی، جتوں تباہی آئی اتوں ہی آبادی لینا چاہتے ہیں۔ مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کل